السلام علیکم. کلاس سکسٹھ سبجیکٹ جغرافیہ اور سب ٹاپک ہے کنٹیننٹس اور اس کا ٹاپک ہے دا میجر ڈومینز آف دا ارتھ. اس میں سب ٹاپک ہے کنٹیننٹس. دیر آر سیون میجر کنٹیننٹس. دیز آر سیپریٹڈ بائی لارج واٹر باڈیز. دیز کنٹیننٹس آر ایشیا, یورپ, افریقہ, نارتھ امریکہ, ساؤتھ امریکہ, آسٹریلیا اینڈ انٹارکٹیکا. لک ایٹ دا میپ آف دا ورلڈ فگر 5.1 اینڈ نوٹس دیٹ دا گریٹر پارٹ آف دا لینڈ ماس لائز ان دا نارتھرن ہیمیسفیئر. نمبر ون, ایشیا. ایشیا از دا لارجسٹ کنٹیننٹ. اٹ کورز اباؤٹ ون تھرڈ آف دا ٹوٹل لینڈ ایریا آف دا ارتھ. دا کنٹیننٹ لائز ان دا ایسٹرن ہیمیسفیئر. دا ٹراپک آف کینسر پاسز تھرو دس کنٹیننٹ. ایشیا از سیپریٹڈ فرام یورپ بائی دا اورل ماؤنٹینز آن دا ویسٹ, فگر 5.1. دا کمبائنڈ ہینڈ ماس آف یورپ اینڈ ایشیا از کالڈ دا یوریشیا. یورپ پلس ایشیا. یورپ. یورپ از دا مچ سمالر دین ایشیا. دا کنٹیننٹ لائز ٹو دا ویسٹ آف ایشیا. دا آرکٹک سرکل پاسز تھرو اٹ. اٹ از باؤنڈ بائی واٹر باڈیز آن تھری سائڈز. لک ایٹ دا میپ آف دا ورلڈ اینڈ لوکیٹ اٹ. نمبر تھری, افریقہ. افریقہ از دا سیکنڈ لارجسٹ کنٹیننٹ آفٹر ایشیا. دا ایکویٹر آر زیرو ڈگری لیٹیچیوڈ رنز آلموسٹ تھرو دا مڈل آف دا کنٹیننٹ. اے لارج پارٹ آف افریقہ لائز ان دا نارتھرن ہیمیسفیئر. لک ایٹ دا فگر 5.1. یو ول فائنڈ دیٹ اٹ از دا آنلی کنٹیننٹ تھرو وچ دا ٹراپک آف کینسر, دا ایکویٹر اینڈ دا ٹراپک آف کیپریکارن پاس. دا سہارا ڈیزرٹ, دا ورلڈز لارجسٹ ہاٹ ڈیزرٹ, از لوکیٹڈ ان افریقہ. دا کنٹیننٹ از باؤنڈ آن آل سائڈز بائی اوشنز اینڈ سیز. لک ایٹ دا ورلڈ میپ, فگر 5.1. یو ول نوٹس دیٹ دا ورلڈز لانگیسٹ ریور, دا نیل, فلوز تھرو افریقہ. نوٹس ویئر دا ایکویٹر, دا ٹراپک آف کینسر اینڈ دا ٹراپک آف کیپریکارن پاس ان دا میپ آف افریقہ. نمبر فور, نارتھ امریکہ. نارتھ امریکہ از دا تھرڈ لارجسٹ کنٹیننٹ آف دا ورلڈ. اٹ از لنکڈ ٹو ساؤتھ امریکہ بائی اے ویری نیرو اسٹرپ آف لینڈ کالڈ دا اسٹھمس آف پاناما. دا کنٹیننٹ لائز کمپلیٹلی ان دا نارتھرن اینڈ ویسٹرن ہیمیسفیئر. تھری اوشنز سراؤنڈ دا کنٹیننٹ. کین یو نیم دیز اوشنز؟ نمبر فائیو, ساؤتھ امریکہ. ساؤتھ امریکہ لائز موسٹلی ان دا ساؤتھرن ہیمیسفیئر وچ ٹو اوشنز سراؤنڈ اٹ آن دا ایسٹ اینڈ دا ویسٹ. دا انڈس, ورلڈز لانگیسٹ ماؤنٹین رینج, رنز تھرو اٹس لینتھ فرام نارتھ ٹو ساؤتھ, فگر 5.1. ساؤتھ امریکہ ہیز دا ورلڈز لارجسٹ ریور, دا امیزن. نمبر سکس, آسٹریلیا. آسٹریلیا از دا سمالیسٹ کنٹیننٹ دیٹ لائز انٹائرلی ان دا ساؤتھرن ہیمیسفیئر. اٹ از سراؤنڈیڈ آن آل سائڈز بائی دا اوشنز اینڈ سیز. اٹ از کالڈ این آئی لینڈ کنٹیننٹ. نمبر سیون, آسٹریلیا. انٹارکٹیکا. نمبر سیون, انٹارکٹیکا. انٹارکٹیکا کمپلیٹلی ان دا ساؤتھرن ہیمیسفیئر از اے ہیوج کنٹیننٹ.
The South Pole lies almost at the center of this continent. As it is located in the South Polar region, it is permanently covered with thick ice sheets. There are no permanent human settlements. Many countries have research stations in Antarctica. India also has research station there. These are named as Maitri and Dakshin Gangotri. آج کا سبق ختم ہوا. آئندہ اس کے اسی آگے کل پڑھیں گے انشاءاللہ.